دوستو، اللہ تک پہنچن دے بہت سارے رستے نیں، جنہاں دے وچوں بہترین رستہ ایہہ آ کہ بندہ اوہدی مخلوق نال پیار کرے تے اللہ دی ذات بہت جلدی مل جاندی اے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ تسیں ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، اج 16 تاریخ آ، 12واں مہینہ آ تے 2025 آ۔ اج اسیں آئے آں شاہ کوٹ منڈی، جیہڑی شاہ کوٹ روڈ دے اپر ای لگدی لاری اڈے دے وچ۔ اج اسیں تہانوں انشاءاللہ قربانی والے مال دا تے راکھو مال دا وزٹ کرواواں گے۔ ساڈی ویڈیو دے نال جڑے رہو۔ تے تہانوں ساڈی محنت دوستو اگر اچھی لگدی، ویڈیو اچھی لگدی آ، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کریا کرو تے کمنٹاں دے وچ اپنی رائے ضرور دیا کرو کہ اسیں چینل دی بہتری واسطے کی کجھ کر سکدے آں۔ تے محبتاں دا اظہار کریا کرو، ویڈیو نوں لائک شیئر وی کریا کرو۔ السلام علیکم جی۔ السلام جی۔ کی حال چال بھائی؟ الحمدللہ جناب۔ ٹھیک او؟ الحمدللہ جی۔ ایہہ بکرے سارے اکو ای میل دے کہ علیحدہ علیحدہ وا؟ علیحدہ علیحدہ وا۔ ایہہ اج ہاں علیحدہ لگدی آ۔ ایہہ جوڑی علیحدہ ای اے۔ اچھا، اچھا، اچھا۔ بھائی نا جیہڑے دو بکرے نیں، جی، جی۔ ایہہ کنی کنی عمر دے آ جیہڑے دو آ؟ ایہہ ہے نا، ایہہ سال سال دے ہو گئے آ۔ سال سال دے ہو گئے، دوندے آ کہ کھیرے آ؟ نہیں، نہیں، پکے کھیرے آ۔ اچھا، ہلے پکے کھیرے آ؟ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دکھایو ذرا اک دا منہ پٹ کے، کسے دا وی، جیہدا مرضی دکھا دیو۔ ہلو جی۔ ہاں، پکا کھیرا وا، ٹھیک آ۔ اچھا بیلی، ایہہ جوڑی دے کنے پیسے آ؟ دوستو، بہت اچھی جوڑی آ، بھاری جوڑی آ ماشاءاللہ۔ کوئی 30 کلو گوشت ہے وا اک بکرے چ گھٹو گھٹ وی۔ چنگے بکرے آ تے قد کاٹھ وی، لینتھ وی اچھی آ۔ ایہناں پیسے کنے جوڑی دے ویرے؟ ایہہ جوڑی دے 1,80,000 روپیہ وا۔ 1,80,000 روپیہ، 90، 90 ہزار؟ جی۔ فائنل کتھے چھڈنی آ؟ ریٹ مناسب ای آ جی۔ نہیں یار، تھوڑا مناسب کر کے جتھے چھڈ دینی، آپاں اکو گل کریے تاکہ تیرے وک جان۔ تسیں ایدھر ای رہو نا، میرے کول ای رہو۔ لو جی۔ اکو گل دس دیو تاکہ آپاں تہاڈا نمبر لائیے، بسم اللہ کریے، صبح صبح the time آ، تہاڈے توں ویڈیو شروع کیتی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے جوڑی 170 دے دے دیاں گے، 85، 85 دا۔ بس فائنل آ؟ فائنل۔ کوئی ہور پیار محبت؟ نہیں، پیار محبت فل۔ دوستو، جانور چنگے نیں، بھارے جانور نیں ماشاءاللہ۔ 85، 85 ہزار روپیہ کہہ رہیا۔ فون تے کوئی پیار ہو جائے گا نا ہور؟ ہاں، انشاءاللہ جی، پیار تاں ہن کرنا ای، ہور کیوں نہیں کرنا؟ چلو ٹھیک ہو گیا۔ تے آہ جیہڑے پرلے جیہڑے چار کھڑے آ؟ آہ چار؟ ہاں جی۔ ایہہ چار دے دیاں گے 65، 65 ہزار نوں فائنل۔ 65، 65 ہزار نوں۔ ایہہ کنی کنی دیر دے آ؟ ایہہ ہیگے آ تقریباً 8، 8 مہینے دے آ، پکے۔ 7، 7، 8، 8 مہینے دے۔ ہاں جی۔ ایہہ وی پکے کھیرے آ؟ ہاں جی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے آہ جیہڑے ایدھرلے کھڑے آ، اک، دو، تن، چار، پنج، ایہہ علیحدہ علیحدہ مل دے لگدے مینوں۔ نہیں، ایہہ اکو مل دے آ۔ اکو مل دے ای آ، کیونکہ آہ دو جانور وچ ماڑے آ نا۔ جیہڑے آہ دو ہیگے نا، ہاں۔ ایہہ دوئے 60، 60 ہزار دے آ۔ آہ دکھا یار، کیمرہ مار۔ ایہہ دو جانور دوستو کہہ رہے آ 60، 60 ہزار دے مل جوگے۔ تے اوہ جیہڑے دو آ تے اک آہ تیسرا آ وا۔ ایہہ 65، 65 ہزار دے۔ ایہہ 65، 65 ہزار دے؟ جی۔ ٹھیک ہو گیا۔ دوستو، جانور ایہہ وی سوہنے آ ماشاءاللہ۔ جیہڑا دوست لے جائے گا نا جانور قربانی واسطے تے پلائی تے کم کرے گا ماشاءاللہ۔ پہلے وی گول مٹول آ، تقریباً ڈبل ہڈی والے زیادہ جانور آ وچ۔ تے اللہ دی رحمت نال بڑی روٹی بہترین لبھ جائے گی اس بندے نوں۔ اپنے کول چیزاں پیاریاں۔ ہاں جی، اچھی چیزاں نیں۔ جیہڑا بندہ پیسے بھر لے، چیزاں پیاریاں۔ ہاں جی، اپنا فون نمبر بولو بھائی۔ 0329۔ 0329۔ 7490۔ 7490۔ 813۔ 813۔ ہن تساں آکھیا جے کہ فون تے میں پیار کر لواں گا۔ ہاں، انشاءاللہ جی۔ تے لانبھا نہیں ہونا چاہیدا۔ نہیں، نہیں، بالکل۔ ٹھیک ہو گیا۔ اپنا پنڈ 144 جگ شہدو چوک آ۔ 144 تحصیل جڑانوالہ۔ ٹھیک ہو گیا، مہربانی ویرے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال چال اے جی؟ بسم اللہ جی۔ صحت وی ٹھیک آ؟ اللہ پاک دا شکر اے، تسیں سناؤ اپنی صحت ٹھیک؟ الحمدللہ، الحمدللہ۔ ایہہ جیہڑے جانور کیمرے چ پرلی سائیڈ تے آپاں دکھا رہے آں، اکو اک ریٹ دے آ کہ وکھرے وکھرے ریٹ آ؟ سارے وکھرے وکھرے ریٹ آ۔ بکریاں دا 90، 90 ہزار روپیہ۔ کیہڑے؟ براؤن جیہڑے نیں۔ پہلے دو براؤن جیہڑے، خصی دوندے اک براؤن ڈبہ تے اک ناگرا براؤن۔ ہاں جی، فائنل دیواں گے 85، 85 دے۔ دوویں خصی آ؟ دونے خصی دوندے جی۔ دونے خصی آ۔ تے ایہہ 85، 85 ہزار دے فائنل آ۔ تے دوندے آ کہ خصی آ؟ نہیں، دوندے وی خصی وی جی۔ اچھا، دوندے وی آ تے خصی وی آ۔ جی سر۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تے آہ جیہڑے ایدھرلے آ؟ ایہہ بکرے جیہڑے نیں 80، 80 ہزار دے فل مل 90، 90، 80، 80 ہزار دے دیواں گے۔ ہاں۔ ایہہ تن بکرے جیہڑے نیں، اچھا۔ اک پکے کھیرے نیں، اچھا۔ وزن والے بکرے نیں۔ ایہہ بکرے دیواں گے 85۔ اوہ خصی آ جیہڑے تن اوہ جیہڑے؟ ٹوٹل ای تن خصی آ جی۔ اوہ تن ای خصی آ۔ ہاں جی سر۔ ٹھیک ہو گیا۔ تے آہ جیہڑے جانور آ ایدھر؟ ایہہ وی ٹوٹل خصی آ گئے نیں جی۔ اچھا۔ خصی وی کھیرے وی آ جانور وی۔ خصی، اک، دو، تن، چار، پنج، چھ۔ ہاں جی سر۔ ایہہ چھ اکو ای لکڑ دے آ؟ ہاں جی سر۔ اچھا، ایہناں دے کنے کنے پیسے؟ ایہناں دا وی سر 85، 85 ہزار روپے۔ یار، اج مل تھوڑا زیادہ کرن ڈیا بیلی۔ ریٹ جی پچھے بہت ہویا، سانوں پتہ جیویں جانور خریدے نیں۔ تھوڑا پیار کر کے ریٹ this. انشاءاللہ ریٹ مناسب ای دسیا، بکرے وی ماشاءاللہ ویکھ لو۔ تھوڑا پیار کر کے اکو ریٹ this تاکہ اگلا بندہ فون کر تاں لوے تینوں۔ چلو 80 ہزار نوں پا لو جی۔ 80 ہزار نوں؟ 35، 35 کلو بکریاں دا وزن ہیگا گوشت دا جی۔ نہیں، فیر کھیرے نیں۔ نہیں وزن ہیگا، گھٹ ہیگا۔ نہیں سر، اینا ہیگا جی۔ نہیں، میرے حساب نال 30 کلو توں تھلے آ۔ نہیں سر، نہیں، اپر ہے جی۔ نہیں، چلو بہرحال تیرا اپنا اندازہ، ساڈا اپنا۔ ہاں جی سر۔ اچھا، آہ جیہڑے آ، ایہناں دا کی ریٹ آ؟ ایہہ سر 65، 65 ہزار روپیہ چارے۔ چاراں دا 65، 65 ہزار۔ ایہہ اینڈ کتھے آپاں چھڈنے آ؟ ایہہ اینڈ دیواں گے آپاں 62 ہزار نوں جی۔ 62 ہزار نوں۔ جی سر۔ 62 ہزار دا کی حساب ہویا؟ یا 60 کر تے یا چلو 60 ہزار نوں جی، ایہہ جانور جیہڑے نیں۔ ایہہ 60 ہزار نوں سارے جانور۔ جی۔ ٹھیک ہو گیا۔ تے فون تے کنا کو پیار ہو جاؤگا چودھری؟ سر، فل پیار محبت کر کے کہیا اے، انشاءاللہ جانور بنن والے نیں، تیار ہون والے نیں۔ کوئی پیار نہیں ہونا۔ پیار کیتا جی، 85، میں کہنی 80 ہزار نوں بکرے پا لو جنے اکٹھے پانے۔ فون تے وی تے کرنا پیندا نا کوئی وادھا گھاٹا اگلے۔ چلو فیر وی کوئی پیار محبت ہو جائے، کوئی مسئلہ نہیں جی۔ چلو ٹھیک آ، اپنا فون نمبر بولو جی۔ 0345۔ 0345۔ 3377۔ 3377۔ 132 جی۔ 132، جڑانوالہ 144، چک شادو دی جھوک۔ جی سر، جانور اچھے نیں ماشاءاللہ، اپنے منہ نال کھان والے۔ واقعی سوہنے ماشاءاللہ، اج جانور قد کاٹھ والے۔ اپنے منہ نال کھان والے جانور جی ماشاءاللہ، کوئی اوہو جیہی گل نہیں۔ سوہنے جانور ماشاءاللہ، سوہنے۔ ٹھیک اے، مہربانی ویرے۔ ٹھیک اے، ٹھیک۔ ایہہ ویکھو نا جی، کلا کلا جانور ویکھو۔ ماشاءاللہ، نہیں، جانور اج تیرے واقعی سوہنے آ۔ لو جی۔ کوئی اج وزن والے، آہ جیہڑا مال اے نا، آہ جیہڑا ایدھرلا وا، ایہہ تے بہت پیارا مال اے ماشاءاللہ، زبردست مال اے ماشاءاللہ۔ ہاں جی۔ سوہنا مال اے، سوہنا مال اے ماشاءاللہ۔ لیکن فون تے پیار کرنا ای پینا وا۔ سر، کیتا پیار، لیکن انشاءاللہ چیزاں وی ویکھ لو۔ ہاں، ٹھیک ہو گیا۔ الاما نہیں ہونا۔ تے ساڈی گل تے وی غور کریا کر، میں آکھیا فون تے وی پیار کرنا پینا وا۔ ہاں، مہربانی، مہربانی۔ ایہہ جیہڑے آ تن کھڑے پرلی سائیڈ تے چکی والے، دنبے آ کہ دنبیاں وا؟ ایہہ دنبے آ بھائی۔ تنے ای دنبے آ؟ کنی کنی دیر دے آ؟ ایہہ تقریباً ہین 10-10 مہینے۔ 10-10 مہینے دے؟ ہاں جی۔ اچھا، ماشاءاللہ دنبے ٹھیک آ۔ تے ایہناں دے پیسے کنے کنے ویرے؟ پیسے اوہ پرلے دا 1.5 لکھ منگنا چٹے دا۔ اوہ چٹے دا 1.5 لکھ، پہلے دا، کیمرہ مار ذرا پہلے تے۔ تے ایہدا 1.5 لکھ روپیہ دوستو کہہ رہے۔ کی گل، اینا زیادہ مل کیوں منگ لیا یار توں پہلی؟ بھاجی دنبا اے، دنبے دے وزن تے ویکھو کنا اے۔ اچھا، چلو اگلے جیہڑے دو آ؟ اوہ جیہڑا سینٹر والا، اوہدا 95 ہزار جے۔ اچھا، ایہدا 95 ہزار، اس توں اگلے دا؟ اس توں اگلے دا 1.10۔ 1,10,000 روپیہ۔ ہن ایہناں دے وچ فائنل کنا کرنا میرا پت؟ اکو ریٹ دس دے تاں کہ تیرا وک جاوے۔ ہاں، تیرا وک جاوے مال، تیری ویڈیو بنوائی دا فائدہ ہو جاوے۔ اوہ جیہڑا نہیں اوہ چٹا، ہاں۔ اوہ ہو جائے گا 1.30 دا۔ جیہڑا پہلے 1.5 دا منگیا وا؟ ہاں جی۔ 1.30 دا ہو جاؤگا۔ 1.30 دا ہو جائے گا۔ اچھا۔ ایہہ جیہڑا ہو جائے گا 85 دا۔ درمیان والا۔ درمیان والا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے۔ اج دا 1.10 منگیا، تہانوں مل جائے گا 95 دا۔ 95، 85، 95 تے 1.30۔ ہاں جی۔ تے کوئی فون تے ہور پیار محبت؟ اوہ بندہ آئے گا، فیر ہور پیار محبت کر لاں گے۔ چلو ٹھیک ہو گیا۔ اپنا فون نمبر بولو بھاجی۔ 0321۔ 0321۔ 87۔ 87۔ 800 پورا۔ 800 پورا۔ 14۔ 14، کھاریاں والا شیخوپورہ۔ کھاریاں والا شیخوپورہ۔ مہربانی ویرے۔ السلام علیکم۔ جی وعلیکم۔ کی حال چال اے؟ ایہہ بکرے جیہڑے اپنے کول کھڑے آ، جیہڑے پہلے ای دو آ، ایہہ کنی کنی دیر دے آ؟ 10-10، 11-11 مہینے دے۔ پکے کھیرے آ؟ پکے کھیرے۔ اچھا۔ دوستو، پکے کھیرے جانور آ، کوئی 20 کلو، 22 کلو گوشت دے ایوریج ایہناں دی ہیگی اے وزن میرے خیال نال۔ تے ایہدے بیلی اکو ای لاٹ دا مل کرنا کہ دوواں دا علیحدہ کرنا؟ باقی ایہہ جیہڑے دو فیر ایہہ کنے کنے دے آ؟ ایہہ دوویں ہیگے نیں جناب 1,40,000۔ 70-70 ہزار روپیہ؟ بیلی مل زیادہ منگ لیا یار، زیادہ وا مل۔ نہیں، جانور دے حساب نال زیادہ وا، جائز گل۔ اکو پکی آواز لا، تیرا وک جاوے مال، فائدہ کی ویڈیو بنوائی دا جے اگلے نے فون ای نہ کیتا تے۔ 1,35,000۔ ایہہ کیہڑا 5000 روپیہ؟ مل جائز کیتا، 2 لکھ نہیں نا منگیا، مل جائز منگیا۔ چلو اکو پکی آواز لاؤ، آپاں فیر اگے ترے جائیے، فیر سارے جانوراں دی گل کرنی اے۔ 1.30 دے ہونے گھٹ۔ 1,30,000 تے 65-65 ہزار دی جوڑی، ٹھیک ہو گیا۔ تے آہ جیہڑی لاٹ کھڑی آ، تقریباً ایتھے تک اکو جیہی لگدے، اک، دو، تن۔ ساریاں چ ای فرق اے۔ ساریاں چ ای فرق آ۔ چلو دسی جاؤ فیر، کلے کلے دسنا، کداں دسنا وا؟ ایدھروں بکرے جیہڑے اک، دو، تن، چار، پنج۔ ہاں، میں وی اوہی کہیا نا، چارے اکو جیہے، 55,000 روپیہ۔ تے ایہدے چ کی پیار محبت ہو جاؤگا؟ ایہہ بس ایہدے چ کی کرنا ہن، ویکھ لو، تہاڈا مل ای اوہ کیتا اے تے۔ کوئی ہور اکو ای گل فائنل جیہی کر دیو نا۔ کی کریے، مل ای کوئی نہیں کیتا نا تہانوں منڈے نے تہاڈے نال۔ چلو ٹرے چلو اگے نوں، اگے نوں ٹرے چلو۔ ایہناں دے، ایہدے کنے آ، ایہدے تے ایہدے؟ ایہہ پال 65 دا۔ 65 دا؟ تے آہ والا؟ ایہہ پال 65 دا۔ ایہہ وی 65 دا؟ تے آہ والے؟ ایہہ دوویں 1.30 دے۔ ایہہ وی 65-65 دے۔ اچھا، پہلے آلیاں دا کنا فائنل کرنا ہن، اوہ وی دس دیو مینوں۔ پہلے آلیاں دا ہونا 52,000 توں گھٹ نہیں ہونا۔ 52,000 روپیہ؟ ہاں۔ تے آہ جنہاں دے 65-65 منگیا، ایہناں دا کنا فائنل؟ 60,000 نوں فائنل ہونا۔ 60,000 نوں فائنل ہونا وا۔ تے پرلی لاٹ دا کی فائنل کیتا سیگا؟ ایہہ لاٹ، ایدھروں لاٹ ہونی جیہڑی اے 53، ایہہ تن بکرے، اک، دو، تن، 54,000 نوں تے اوہ دو ہونے نیں 60-60 ہزار۔ چلو، فون تے کوئی پیار ہو جائے گا؟ ہاں جی، ہاں جی۔ اپنا فون نمبر بولو۔ 0302۔ 0302۔ 1199083۔ 1199083۔ کیہڑی جگہ توں؟ کھاریاں والا شیخوپورہ۔ چلو ٹھیک آ، مہربانی جی۔ جی۔ وعلیکم السلام۔ کی حال چال اے ویرے؟ جی الحمدللہ ٹھیک۔ صحت طبیعت ٹھیک آ؟ الحمدللہ ٹھیک اے۔ اچھا، ایہہ جانور جیہڑے آ، جیہڑے کھڑے آ، کنی کنی عمر دے آ؟ تقریباً ہیگے جی 10-10 مہینے دے۔ تے سارے اکو ای عمر دے تقریباً؟ 10 مہینے دا، 12 مہینے دا، 8 مہینے دا۔ اچھا، اوہ جیہڑے دو، اوہ جیہڑے پرے کھڑے آ، اوہ کنی کنی عمر دے آ؟ تقریباً 10-10 مہینے دے ہیگے۔ تاں سارے اکو ای عمر دے ای آ؟ جی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے مونہوں کی ہیگے آ؟ کھیرے جی، پکے۔ کھیرے، پکے کھیرے آ؟ جی۔ ٹھیک ہو گیا۔ دوستو، 10-10 مہینے دسدا پیا وا، پکے کھیرے جانور آ۔ تے گوشت the average کنی اے ایہناں دی تقریباً ایس ٹائم حاضر موقع؟ 14 کلو توں لے کے 18 کلو تک۔ 14 توں 18 کلو تک وزن اے ایہناں دا؟ جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہناں دے آپاں ریٹ کی کرنا ویرے؟ مل جو جائز مناسب ہے جی۔ تسیں دسنا وا، جائز ہویا تے تہانوں اگلا فون کر کے آ کے تہاڈے کول مال لے لوگا۔ آہ جیہڑے اٹھ بکرے کھڑے نیں، ایہناں دا 65-65 ہزار روپیہ جی، ایہناں دا 60-60 ہزار روپیہ۔ یار، مل زیادہ نہیں منگن ڈیا؟ چیزاں ماشاءاللہ۔ 14 توں 18 کلو ایوریج گوشت دسیا تے اوہدے حساب نال مل وی کنا۔ جانور نیں، چیزاں ویکھو ماشاءاللہ۔ اوہ تاں ٹھیک اے تیری گل، لیکن مل جائز کر تاکہ تیرا وک جاوے، ویڈیو بنوائی دا کوئی فائدہ ہووے۔ چلو جی، جو جائز مناسب ہے جی، اوہ 58 ہزار نوں ہو جان گے۔ کوئی پکی آواز لا دے کہ میں اینے دے دینے، اس توں گھٹ نہیں دینے۔ میں تیرا نمبر لواں، آپاں گل نبیڑیے، جیہنوں پسند آوے اگلا آ کے فون کر کے تیرے کول مال لے جاؤگا۔ اوہ بکرے 55 ہزار نوں فائنل ہون گے۔ 55 ہزار نوں فائنل۔ تے آہ جیہڑے آ؟ ایہہ 53 ہزار نوں فائنل ہون گے۔ ایہہ 53 ہزار نوں فائنل؟ جی۔ کوئی فون تے ہور پیار محبت؟ پیار محبت ہو جائے گی۔ ہو جائے گی؟ جی۔ چلو، اپنا فون نمبر بولو۔ 0340۔ 0340۔ 15۔ 15۔ 36۔ 36۔ 762۔ 762۔ کیہڑی جگہ توں ویرے؟ میں جڑانوالے۔ جڑانوالے کیہڑی جگہ توں؟ 40 موڑ دے قریب ہی ہے۔ اچھا، چلو ٹھیک اے، مہربانی ویرے۔ السلام علیکم۔ کیا تھوڑا ایدھر نوں ہویا، اچی بول نال تھوڑا۔ اے بھائی، تھوڑا پچھے نوں ہویو۔ اوہ چھترا جیہڑا کھڑا وا، اوہ مندرا۔ ہاں جی۔ ایہہ کنے کو وزن دا تقریباً، کی حساب آ ایہدا؟ 25 کلو دا ہیگا، 70,000 روپے۔ 25 کلو گوشت آ؟ ہاں جی۔ لگدا نہیں 25 کلو یار، چھوٹا لگدا وا۔ نہیں، ہتھ مار کے دیکھو۔ دیکھ کے آیا۔ اچھا، چلو بہرحال۔ تے ایہہ کنی عمر دا وا ایہہ؟ عمر ہونی ہے کوئی سال توں اپر ہو چلا۔ 1 سال دا وا؟ سال دا ہوئی چلا، کوئی 11 کو مہینے دا ہیگا۔ اچھا، ایہدے پیسے فائنل کنے کرنے، اکو ہی؟ اکو ہی ایہدا 65,000 روپیہ، مل 75,000۔ اچھا، اکو ہی 65,000 روپیہ۔ ہاں جی۔ تے آہ جیہڑے کھڑے آ تن بکرے، اک، دو، تن؟ اوہدا 75,000 روپیہ جی۔ ہاں جی۔ ایہدا 70 جی۔ اچھا۔ ایہناں دوواں دا، ایہدا 65,000، اوہدا 60,000۔ اچھا، 65، 60 تے 70 تے 75۔ ہاں جی۔ ایداں ہی اے نا؟ ہاں جی۔ تے آہ جیہڑے تیرے کول کھڑے ایدھرلے؟ ایہناں دا 55، 55 ہزار۔ آہ سارے جنے وی؟ نہیں، سارے نہیں۔ ہاں۔ اوہ گئے دوویں 65-65 ہزار دے۔ اوہ دو 65-65 ہزار دے، ایہہ 55-55 ہزار دے، اوہ پرلے جیہڑے دو آ؟ اوہ 75-75 ہزار دے۔ اچھا، اوہ 75-75 ہزار دے۔ فون تے کوئی پیار محبت ہو جائے گا؟ ہو جائے گا جی۔ دوستو، آہ تسیں دیکھ لیا قربانی والا مال، مختلف ریٹاں دا مال۔ اج ہر بندے کول اک جیسا مال کسے کول وی نہیں ہیگا۔ کوئی دو جانور مہنگے آ، دو سستے آ، ہر بندے کول ایداں ہی مال کھڑا۔ تسیں آؤ گے، آ کے موقع تے جانور ویکھو گے، پسند کرو گے، ریٹاں چ کمی بیشی ہو جاؤگی، ایداں ہی اے نا؟ ہاں جی، ہو جائے گی۔ ٹھیک ہو گیا۔ اپنا فون نمبر بولو جی۔ 0344۔ 0344۔ 862 6013۔ 862 6013۔ ایہہ جیہڑے ریٹ تہانوں دئی دے نیں دوستو، ایہہ فائنل نہیں ہوندے۔ تسیں آ کے جدوں گل بات کرو گے، ریٹاں چ کافی زیادہ کمی بیشی دی گنجائش ہوندی آ۔ تے جنا کو مال لئے گا، اوہدے حساب نال فیر اونا پیار محبت وی ہو جاندا وا، وپاری گنجائش کر دیندے نیں۔ ٹھیک اے جی، مہربانی ویرے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال چال اے بھائی جان؟ اللہ پاک دا شکر۔ ایہہ بکری کوئی اکو ہی بچہ وا؟ ہاں جی، اکو بچہ ہویا جی۔ مادی اے کہ نر آ؟ ایہہ مادی اے جی۔ مادی اے، ٹھیک ہو گیا۔ تے بکری مونہوں پوری لگدی اے نا؟ مونہوں چھ ہی لگی اے جی۔ نہیں، پوری، اٹھ دند آ، چھ نہیں ہونی۔ آہ لاؤ ذرا جھولا ایہدا۔ جھولا ٹھیک اے ماشاءاللہ تھلیوں جی۔ چلو، اوہ دکھا دیو، گاہک نوں تاں پتہ لگے، سانوں تاں۔ نہیں، میں جیہنے لین۔ لو جی دوستو، آہ تھلیوں تسیں حوانہ ایہدا چیک کر لوو۔ تے اک مادی آ، مگر اکو ہی بچہ وا ایہدے کول، تے مونہوں پوری اٹھ دند آ۔ تے پیسے کنے حاجی صاحب؟ پیسے کوئی نہیں، مناسب نیں جی۔ کنے؟ پیسے تاں 70,000 منگنا جی۔ منگن نوں چھڈو، جیہڑے مناسب آ اوہ دسو، جداں تسیں آکھیا اوہ مناسب۔ بکری ویکھ لو، تہاڈے سامنے آ۔ ایہہ 60,000 دی دے دینی اے جی فائنل۔ نہیں، نہیں، اکو گل کرو، 60,000 والی نہیں، جیہڑی ایتھے ویچ دینی، اوہ گل کرو۔ جتھے گھٹ نہیں دینی جی؟ ہاں۔ 55,000 دی جی۔ ہاں، لیا یار۔ ماڑی آ، اوہدے حساب نال مل کر لا یار، بیلی۔ چنگی آ جی بکری، سنبھالن والی آ بکری۔ چلو، اکو گل کرو فیر فائنل۔ فائنل؟ ہاں۔ فائنل جی، 52,000 دی دینی اے جی۔ آہ لیا یار، میما ہو رہیا بکری دا۔ چلو، سودے بازی توں کرن ڈیا، تیری مرضی آ۔ سودے بازی کوئی نہیں جی، میں تہاڈے دوستو، 52,000 روپیہ فائنل کہہ رہے، اک مادی اے مگر ایہدے۔ اوہ فون تے تے پیار محبت ہو جاؤگا نا؟ ہو جاؤگا جی۔ ٹھیک ہو گیا، اپنا فون نمبر بولو۔ 0345۔ 0345۔ 0653039۔ 0653039۔ ٹھیک اے، مہربانی ویرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ ویڈیو بنائے گا آپ کی، یوٹیوب پہ لگائے گا آپ کے جانور کی۔ اچھا۔ ہاں۔ بناؤ، بناؤ۔ کیا حال چال ہے؟ خیر ہے۔ ٹھیک ہے۔ کدھر سے آئے ہو؟ یہ بکوان ہے، یہ پنواں۔ پنواں سے؟ ہاں۔ اچھا، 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 اچھا۔ علاقہ کون سا آپ کا؟ وزیرستان۔ وزیرستان سے، جی۔ ٹھیک ہے۔ یہ کیا ریٹ ہے چکی والے دمبے اور کتنی کتنی عمر ہے ان کی؟ ایہہ کوئی دا 7 مہینے دا کوئی، ایہناں دا کوئی 5 مہینے دا ہو گیا۔ یہ 5 مہینے کا، یہ؟ ایہہ 7-7، 8-8 دا ہو گیا۔ یہ 7-7، 8-8 مہینے کے ہیں، ٹھیک ہو گیا۔ اور ان کے پیسے کتنے کتنے مانگتے ہو؟ ایہہ کہڑے لینے؟ سب کا ریٹ بتاؤ نا، الگ الگ کر کے، اس کا بتاؤ، اس کا بتاؤ، اس کا بتاؤ۔ میں تو ویڈیو لگاؤں گا، تیرا نمبر دوں گا، جس کو ریٹ پسند آئے گا وہ آ کے تجھ سے خرید لے گا۔ ایہہ 70 دا بول دے، وہ 75 دے، یہ 50 دا ہے۔ وہ لینے والا بات کرو، جو لینا ہے، پیسے لینے ہیں جو۔ تساں وی تھوڑا بہت گل کرے، میکوں پتہ لگے گا۔ آپ میری بات سمجھے نہیں۔ ہاں۔ میں خریدنے والا نہیں ہوں۔ اچھا۔ میں ویڈیو بنانے والا ہوں۔ میں ویڈیو بناؤں گا، آپ کا نمبر دوں گا، تیرا ریٹ مناسب ہوا تو کوئی آ کے تجھ سے خرید لے گا، تیرا نمبر اس کو دوں گا۔ سمجھ آ گئی اب؟ میں کتھوں ہے، تو کتھے ہے؟ میں تو پکا کوئی نہیں بیٹھا۔ میری بات نہیں آپ سمجھے۔ جس نے خریدنا ہوتا ہے، آپ نے پہلے ویڈیو نہیں بنوائی کبھی۔ ہاں۔ جس نے خریدنا ہوتا ہے وہ فون کرے گا، پہلے آپ سے پوچھے گا آپ کہاں پہ ہو، وہ آپ کے گھر آ کے یا جہاں پہ بھی ہو، آ کے پیسے دے کے مال خرید لے گا آپ کو، اگر پسند آ گیا تو۔ سمجھ گیا نا؟ اگر آپ کا ادھر بک گیا تو ادھر بھیج دو، نہیں بکا تو وہ آپ سے گھر آ کے لے لے گا۔ یہ ہوتا ہے ویڈیو کا مقصد۔ ایک ریٹ بتا دو جس میں بیچنا۔ 60، وہ 70 دا۔ وہ تو آپ نے پہلے بتا دیا، فائنل بات کرو۔ ایہہ 70 بولے، وہ 60 تے دے دے، آخری کا۔ ایک ہی بات کرو، ہاں، فائنل۔ ایک ہی بات ہے۔ وہ 70 تے دے دے۔ اچھا۔ یہ 45 تے دے دے۔ یہ 45 کا، ہاں۔ اور وہ؟ کہہ رہے، یہ مادی ہے، لڑی۔ ہاں، اس کا بھی ریٹ بتا دو نا، ہاں، مادی۔ یہ 35,000۔ 35,000؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ اپنا فون نمبر بھی بتاؤ۔ 0345۔ 0345۔ 39۔ 39۔ 28۔ 28۔ 953۔ 953۔ نام کیا اپنا؟ خدا یار۔ خدا یار۔ وہ ایتھے دے پیچھے نا۔ ہیں؟ ایتھے ویڈیو کرو۔ سمجھ نہیں آ رہی۔ اچھا، وہ ویڈیو کرو، ویڈیو۔ اچھا، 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 اچھا۔ اچھا، خدا یار نام ہے آپ کا، پنواں پنڈ ہے آپ کا؟ ایسے پنواں گاؤں ہے نا؟ نہیں، پنواں نہیں ہے، وہ پرلا پاسا محمد پور۔ محمد پور۔ چلو ٹھیک ہو گیا، جس کو پسند ہوگا وہ تجھے فون سے بات کر لے گا، فون پہ، ٹھیک ہے؟ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ بھائی جان، کی حال چال ہے؟ اللہ دا بڑا احسان۔ ٹھیک ہو؟ شکر اللہ پاک۔ اچھا، جیہڑے اپنے کول بکرے کھڑے آ سارے، ایہہ علیحدہ علیحدہ ملاں دے کہ اکو ہی مل دے آ؟ جانور ایہہ جیہڑی لین اے، ایہدا علیحدہ مل اے۔ ایہہ علیحدہ وا تے پرلی دا علیحدہ وا۔ پرلی دا، پرلے اوہ تن جانور اوتھے کھڑے نیں، اوہناں دا وی اک مل ای اے۔ اچھا۔ ایہہ مطلب 14 بکرے کھڑے نیں۔ اچھا۔ 14 چوں تقریباً چاراں بکریاں the rate علیحدہ، 10 بکرے اک ای ریٹ دے۔ جیہڑے چار علیحدہ والے، اوہ کیہڑے، پہلے اوہ دسو۔ ایہہ اوہ پر اک آ چٹے پوڈے توں لے کے اوہ نکر تک۔ ٹھیک ہو گیا۔ جیہڑے پہلے ای چار آ نا دوستو، ادھرلی سائیڈ توں، آہ جیہڑا کیمرے دی ایس ٹائم نظر چ بکرے چار۔ ہاں جی۔ پہلے، ہاں جی۔ ایہہ چاراں the rate دسو کی ہیگا وا؟ ایہہ چار بکرے فائنل اوہناں دے دیاں گے 48,000 نوں۔ 48,000 نوں۔ ایہناں دا گوشت وزن کنا ہیگا؟ وزن، ایہہ بھائی 15 کلو توں ودھ نہیں ہے نا۔ ایہہ راکھو جانور نیں، بڑے موٹے تازے وچ خسی بکرے نیں۔ ایہہ تنے، تن خسی نیں، ایہہ نال والا انڈل بکرا۔ پکی جیہی آواز لائی آ یار، اکو جداں اگے کردا ہوندا سی۔ میں گل تاں سنو۔ ہاں، ہاں۔ ایہہ میں 52، 53 نہیں منگیا۔ ہاں۔ بھائی کیمرے چ وکھایا، بڑے اچھے جانور، موٹے تازے۔ کنے تسیں کہے ہن؟ 48,000 نوں فائنل۔ 48,000 نوں، ٹھیک ہو گیا۔ تے جیہڑے باقی 10 جانور؟ بکرے باقی 10 جانور نیں۔ جی۔ بھائی وکھائے ایہناں نوں۔ جی، جی۔ سارے دیسی۔ اب وکھا یار سارے ادھر آ کے، اوہ مکھی چینا وی دکھا کے۔ سارے دکھا۔ ایہہ خسی اے کہ آنڈو آ؟ سارے آنڈو لگدے۔ بکرے، چھ بکرے خسی نیں، باقی آنڈل نیں۔ اچھا، باقی آنڈل نیں۔ ٹھیک اے۔ قد ویل اچھی جانور۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے۔ جانور اک ڈال دے نیں، بڑے پیارے جانور تیار ہونے والے۔ ہاں، صحیح اے۔ 10، 11 مہینے ایہناں دی عمر اے۔ ایہناں the meat wait کنا وا تقریباً اندازہ؟ اندازاً 20 توں اندر باہر جیہڑے 10 جانور نیں۔ ٹھیک ہو گیا، 20 توں اندر ای اے، باہر نہیں ہیگا۔ اوہ سامنے، لیکن ایہہ راکھو جانور ہوندے نیں، ایہناں دی صرف سوہن ویکھی جاندی، بھلائی ویکھی جاندی۔ بالکل صحیح، بالکل صحیح۔ سانوں چیز اچھی لگنی چاہیدی۔ ایہناں دا کی پٹھے دا آپاں ریٹ کرنا وا؟ ایہہ ریٹ کرن نوں بھاویں جیویں مرضی کیتی جائیے جی۔ اچھا۔ ریٹ کرنے نوں 70,000 کر لو، 60,000 نوں ہو جان گے فائنل۔ فائنل 60,000 نوں؟ جیہڑا مرضی اے بکرا لے جان۔ ٹھیک ہو گیا۔ بکرے بڑے قداں ویلاں والے، بڑے اچھے جانور۔ تے کوئی ہور پیار محبت اکٹھے ای جے کوئی بندہ لے لوے؟ اکو لے لوے، اوہنوں واہ واہ پیار محبت کر دیاں گے۔ کوئی ماڑا جیہا دس دیندے، ماڑا جیہا کوئی اشارہ تے کر دیو کوئی۔ اچھی پیار محبت اوہناں نال کر لاں گے۔ چلو دسو، حکم کرو ماڑا جیہا۔ منتخب کرن گے نا، فیر جدوں اوہ کال کرن گے، فیر بندہ ویکھن والا فیر بحث کردا، فیر اوہ کہندا یار توں ہور۔ چلو، اولامبا نہیں آنا چاہیدا۔ انشاءاللہ اولامبا نہیں اے۔ چلو ٹھیک ہو گیا۔ آپاں اوہناں نوں 3 دن دے اوہناں نوں آپاں دیاں گے گارنٹی وی جانور چ نقص۔ ٹھیک ہو گیا، 3 دن تک تہاڈی گارنٹی ہوئے گی، نقص عیب دی، نہیں پسند آندا واپس وی کر سکدا وا۔ واپس کر سکدا، ایداں ای اے نا؟ چینج وی کر سکدا، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، اپنا فون نمبر بولو۔ 0326۔ 0326۔ 4963۔ 4963۔ 562۔ 562۔ کی نام اپنا بھائی؟ ابو بکر۔ ابو بکر صاحب، مہربانی، شکریہ۔